کسے وی شے دے وچ جوڑ لگ جان تے اوہ جوڑ اوہدی کمزوری دا باعث بندے نیں، اوہ چیز کمزور ہون لگ پیندی۔ اک، دو، تن، چار ایداں جوڑ لگن لگ پین تاں چیز کمزور ہو جاندی۔ اللہ تعالیٰ دی ذات نے تینوں اینا سوہنا بنایا کہ تیری ریڑھ دی ہڈی دے وچ 33 جوڑ نیں اور تیرا سارا وجود اس ریڑھ دی ہڈی دے اتے قائم آ اور مضبوط آ۔ دوسری گل ایہہ ہیگی آ، چپ توں وڈی بددعا کوئی نہیں۔ اگر کوئی تہاڈے نال زیادتی کردا، چپ کر جاؤ، اوہدا جواب رب دی ذات اس بندے نوں خود دے دیندی ہے۔ تے تیسری گل ایہہ ہیگی آ، کملیے، تیرے واسطے تیرا بندہ اوہ سنگھنی چھاں وا جیہڑا زمانے دیاں تلخیاں توں تے دھپ توں تینوں بچاؤندا ہے۔ قدر کریا کر آپدے بندے دی۔ چوتھی گل ایہہ آ کہ دشمن کولوں تے بندہ بچ سکدا ہے تے منافق بیلی کولوں بچنا اوکھا ہو جاندا۔ اس واسطے سوچ سمجھ کے کسے دے نال ٹریا کرو۔ اج اوہ حالات نہیں نیں، اس واسطے خیال کریا کرو۔ اللہ تہانوں خوش رکھے، ہسدے وسدے رہو۔ اللہ حافظ۔